صحابہ دے دشمن تے لعنت، صحابہ دے دشمن تے لعنت، صحابہ دے دشمن تے لعنت، سونیوں لکھ دی لعنت، اوے لکھ دی لعنت، لعنت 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 دا حقدارے، لعنت دا حقدارے، پاک صدیق تے عمر فاروق دا، پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکارے، اوے لکھ دی لعنت، لعنت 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 جند شان قرآن چ آیا ہے جنوں کول حضور سوایا ہے، جند شان قرآن چ آیا ہے جنوں کول حضور سوایا ہے، جیڑا بھونکے انہاں ہستیاں نو، جیڑا بھونکے انہاں ہستیاں نو، او مومن نہیں غدارے، سونیوں لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، پاک صدیق تے عمر فاروق دا، پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکارے، اوے لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حق، لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، اما عائشہ ماں ہے مومنہ دی میرے اللہ نے فرمایا ہے، اما عائشہ ماں ہے مومنہ دی میرے اللہ نے فرمایا ہے، اسا امہات الہم پڑھیا قرآن سمجھ وچ آیا ہے، جیڑا مانو ود گھٹ یاد آئے، جیڑا مانو ود گھٹ یاد آئے، شیطان دا رشتے دارے، سونیوں لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، پاک صدیق تے عمر فاروق دا، پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکارے، اوے لکھ دی لعنت، لعنت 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 جیڑا ذکر علی تو سڑدا ہے بھاویں کلمہ نبی دا پڑھدا ہے، جیڑا ذکر علی تو سڑدا ہے بھاویں کلمہ نبی دا پڑھدا ہے، بھاویں حاجی نمازی مفتی ہے، بھاویں حاجی نمازی مفتی ہے، او دے کلمے دا نہیں اعتبارے، سونیوں لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، پاک صدیق تے عمر فاروق دا، پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکارے، اوے لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حق، لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، اسی پکے حبدار حسین دیاں، اسی تابعدار حسین دیاں، اسی پکے حبدار حسین دیاں، اسی تابعدار حسین دیاں، جیڑا آکھے یزید نو رضی اللہ، جیڑا آکھے یزید نو رضی اللہ، او جاہل بد کردارے، سونیوں لکھ دی لعنت، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، لعنت دا حقدارے، پاک صدیق تے عمر فاروق دا، پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکارے، اوے لکھ دی لعنت، لعنت
دا حقدار لعنت دا حقدار لعنت دا حقدار لعنت دا حقدار